پروردگارم امت احمد نبی، فرمایا میں اللہ دا بندہ ہاں تے نبی پاک دا امتی ہاں۔ عقیدے دیاں گلاں دین چ رکھیا کرو، میری پہلی گل بھی عقیدہ ہے تے میری جو میں چلا بھی جاواں تے میری آخری گل بھی عقیدہ ہی ہوئے گی، کیونکہ عقیدے دے اوتے ساڈا کم و رمائز نہیں، اے ساڈا عقیدہ وے بندہ پروردگارم امت احمد نبی، اسی اللہ دے بندے ہاں تے مصطفیٰ کریم علیہ السلام دے نوکر تے حضور دے امتی ہاں۔ بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم، اسا چارہ یاراں دے منن والے ہاں۔ دوست دار چار یارم، تابع اولاد علی، اسی اہل بیت دے بھی نوکر، مولا علی دے بچیاں دے نوکر ہاں۔ تابع اولاد علی، ساڈا مذہب کی یہ مذہب حنفیہ دارم، اسی امام اعظم ابو حنیفہ دے مقلد ہاں۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل جڑی نسبت میرے آقا کریم لے کے آئے حضرت ابراہیم علیہ السلام دی، اس ملت اسلامیہ نو اسی مذہب نو منن والے ہاں۔ اگے گل مکا دیتی، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، اساں غوث اعظم دے پیراں دے نال لگن والی اس مٹی نو اپنے سراں دا تاج سمجھنے ہاں، کیونکہ غوث اعظم او نے کہ جنہاں دا قدم مبارک اللہ رب العالمین نے ہر ولی دی گردن تے اتے بلند فرما دیتا ہے۔ ہر ولی دی گردن دے اتے غوث پاک دا قدم ہے۔ خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، ہر ولی آپ دے زیر سایہ ہے، اور سرکار غوث اعظم دا مقام اس تو بلند تو بلند تو بلند تر ہے۔ آپ نے خود جرا بغداد شریف کے اندر اعلان فرمایا، فرمایا قدمی ہادہی علی رقبۃ کل ولی اللہ، فرمایا میرا ایک قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے، میرا ایک قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے۔ یہ جملے ہضم ہون کے تے گل اگے چلنی ہے، کیونکہ اے ولیاں دی گل ہو رہی ہے نا، یہ مہینہ ہی سرکار کو اسے پاک گل ہے، تے اے فرمایا کہ میرا قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے۔ وہ ولی نہیں ہو سکتا جرا غوث اعظم دے پیران دے تھلے اپنی جگہ تلاش نہ کرے، وہ ولی نہیں ہو سکتا۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ خراسان دے پہاڑاں دے وچ بیٹھ کے نا اللہ دا ذکر کر رہے سن، ادھروں بغداد شریف کے اندر سرکار غوث پاک نے اعلان فرما دیتا کہ میرا اے قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے۔ اور خواجہ معین الدین چشتی اجمیری اور غوث پاک رضی اللہ تعالیٰ آپ رشتے دے کزن لگتے ہیں، دونوں سید نے تے دونوں سچے سید نے۔ ساڈے تے ساڈا جیڑا بھی سلسلہ چلتا ہے نا، وہ چلتا چلتا یا صدیق اکبر تک پہنچتا ہے یا مولا مرتضیٰ تک پہنچتا ہے۔ اسی چشتیاں تے تاوی خواجہ معین الدین اجمیری دے غلام ہاں، اسی قادری ہوئے تے سرکار غوث پاک دے نوکر ہاں، اسی سہروردی ہوئے تے شیخ شہاب الدین سہروردی دے نوکر ہاں، اسی نقشبندی ہوئے تے بہاؤالدین زکریا ملتانی آپ دے نوکر ہاں۔ اور جڑا بھی سلسلہ ہوئے اس سلسلے دی ابتدا جیڑی ہے یا مصطفیٰ کریم دے کول پہنچ دیئے یا صدیق اکبر تک پہنچ دیئے یا مولا مرتضیٰ تک پہنچ دیئے۔ سرکار غوث پاک نے اعلان فرما دیتا کہ خواجہ معین الدین خراسان دے پہاڑاں دے وچ اللہ دا ذکر فرما رہے سن، آپ نے اسے جگہ اپنی گردن جھکا دیتا، اتنی گردن جھکا دیتی کہ مرید پوچھن تے مجبور ہو گئے سرکار کی ہو گیا ہے؟ آپ نے فرمایا تانوں نہیں پتا، بغداد کے شہنشاہ نے اعلان فرما دیتا ہے، بغداد کے شہنشاہ نے اعلان فرما دیتا ہے کہ میرا ایک قدم ہر ولی دی گردن دے اتے ہوئے۔ تے خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے حضور تہاڈا قدم میری صرف گردن دے اتے ہی نہیں بلکہ میرے قلم دے اتے بھی تہاڈا قدم ہے، میری اکھاں دیاں پتلیاں دے اتے بھی تہاڈا ہی قدم ہے۔ تے خواجہ معین الدین اجمیری نے انج محبت کیتی ہے، اور ولی نہیں ہو سکتا جڑا غوث پاک دا نوکر نہ ہوئے۔ اور اسی وجہ تو جناب من اللہ دا قرآن بھی کہندا وے، اللہ فرماندا فذکرونی اذکرکم مشکرونی ولا تکفرون، فرمایا اے بندیاں جہاں میرا ذکر کرے گا میں اوڑے چرچے کروا دیواں گا۔ حضور سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوری زندگی اللہ اللہ کیتی ہے، آپ دا پورا گرامی ولیاں دا گرانا ہے، آپ دے والد گرامی اگر انہاں دے تقوی تے پرہیزگاری دی گل کیتی جائے، آپ دے والدین اتنے بے مثال نے، نجیب الطرفین سید نے، اگر آپ دی نسبت ویکھی جائے، آپ دی والدہ محترمہ دا سلسلہ نسب چلتا
چلدا امام عالی مقام حضرت سیدنا امام حسین تک پہنچدا ہے. اگر آپ دے والد گرامی حضرت جناب ابو صالح موسیٰ جنگی دوز سلسلہ تلاش کیتا جائے, اے سلسلہ چلدا چلدا امام حسن مجتبی تک پہنچدا ہے. حضور سیدی غوث پاک آپ نجیب الطرفین سید نے, ایسے سچے سید نے جرا ماں والوں میں سید ہوئے باپ والوں میں سید ہوئے, انہوں نجیب الطرفین کیا جاندا ہے. آپ دی عظمت و شان, آپ دے والد بھی اللہ دے ولی ہوئے نے, آپ دی والدہ بھی اللہ دی ولیہ ہوئیاں, آپ دی پھپھو جان وہ بھی اللہ دی ولیہ گزریاں نے, آپ دے نانا جان حضرت عبداللہ سومی وہ بھی اللہ دے ولی گزرے نے. جتروں جتروں بھی ویکھو گے سرکار غوث اعظم آپ دا گھرانہ بھی بے مثال, آپ دی زندگی بھی بے مثال. میں کہہ جدوں پاک والدین ہون اللہ انہاں جڑا پتر عطا کردا ہے او عبد القادر جیلانی دی صورت وچ آندا ہے. آپ دے والد گرامی مختصر کرنا جاوا, حضرت ابو صالح موسیٰ جنگی دوست آپ دریا دے کنارے جا رہے ہیں. حضرت ملا علی قاری نے اپنی کتاب نزہت الخاطر الفاتر دے اندر اے واقعہ خود نقل فرمایا ہے. من گڑت قصہ کوئی دا قائل نہیں آ, اسا ولیانو بھی انج مننے آ جڑا لکھن والا محدث ہوئے, جڑا تقریباً 1 لاکھ تو زیادہ حدیثاں دا حافظ ملا علی قاری اپنی کتاب جو نقل کر دے رہے, فرمایا سرکار غوث اعظم نو سمجھن واسطے بندے دی سوچ پکیزہ ہوئے اور والدین تربیت چنگی کیتی ہوئے, انہوں غوث اعظم سمجھون گے کیونکہ آپ دا گرانہ شانہ والا ہے. فرمایا آپ دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ آپ دریا دے کنارے جا رہے ہیں, رستے دے اندر بھوک لگ گئی ہے, کھان واسطے کوئی چیز کوئی نہیں, دریا دے وچ نظر پئی ہے, دریا دے وچ بہندا ہویا ایک سیب نظر آیا. حضرت ابو صالح نے ویکھیا اس سیب نو پھڑ کے کھا لیا. جدوں سیب ادھا کو کھادا وے دل دے وچ خیال آ گیا, ابو صالح تینوں پتہ نہیں ادا مالک کون ہوے گا, بغیر اجازت تو ایک سیب کھا لے آئی, ایک قیامت دا دن ہوے گا, مصطفیٰ کریم نو کیویں فیس کرے گا, حضور نو کیڑا منہ وکھاویں گا. اج کوٹھیاں تے کوٹھیاں بنگلے تے بنگلے کھا جاؤ, زمیناں کھا جاؤ, حرام خوری کر کے بعد جو کہو جی میں غوث اعظم دا نوکر, میں کیا غوث اعظم دا نوکر اوہی ہوئے گا جڑا کردار بھی غوث اعظم دا بناون والا ہے. آپ دے والد گرامی نے جدوں جناب سیب کھا لیا دل دے وچ خیال پیدا ہویا ادا مالک تلاش کیتا جاوے. مالک لبدیاں لبدیاں ابو صالح جدوں دریا دا پانی آ رہا ہے ادھر سفر کرنا شروع کر دیتا. کئی دنوں دی مسافت کرن تو بعد ویکھیا ایک باغ نظر آیا, اس باغ دیاں شاخاں دریا دے وچ پے رہیاں نے. ابو صالح نے اس دریا دے کنارے دے جا کے اس باغ دا مالک تلاش کیتا. لوکاں آکھیا او بابا جی اپنے گھر وچ آون گے, بستی چ داخل ہوئے, جا کے دروازے نو دستک دتی ہے, دروازے نو دستک دتی, پوچھیا کون ہے, آکھیا جی تہاڈا مجرم آیا وا, میں تہاڈا ایک جرم کیتا وے, میں تہاڈے دروازے تے آیا. دروازہ کھولن والا او کوئی عام نہیں, او بھی وقت دا غوث ہے, نام ہے حضرت عبداللہ سومی. دروازہ کھولیا, آکھیا پترا کیڑی غلطی کیتی ہو, آکھیا جی تہاڈے باغ دا پھل دریا دے وچ شاخاں لگ رہیاں نے, او دا ایک سیب بہندا ہویا دریا دے وچ جا رہا سی, مینوں شدید قسم دی بھوک لگی ہے, میں
تہاڈی اجازت تو بغیر وہ پھل استعمال کر لیا ہے، میں معافی منگن واسطے آیا۔ ادھروں بھی ولی ہے وہ جڑا سامنے کھلوتا ہے، وہ بھی وقت دا غور سے جدوں ویکھیا نکاح ولایت نال اج دے زمانے دے اندر کوئی ایسا بھی پکیزہ کردار والا نوجوان ہوے گا، آکھیا بیٹا معافی تے ملے گی لیکن انج نہیں ملنی، پہلے تینوں سزا دیواں گا، اگر بھگتنا چاہنا ہے ہاں کر دے، اگلی گل بات جو کر لینے۔ حضرت ابو صالح فرماندے نے حضور جیڑی سزا دے وہ میں نوکر حاضر، جیڑی سزا دے وہ بندے جدا جرم جو کیتا ہے، کوئی بھی میں ہاں جو میں جرم جو کیتا ہے تو میں معافی مانگ لینی چاہیے، تو جے اللہ رسول دا مجرم ہوئے انہوں اللہ رسول کو معافی مانگنی چاہیے، وگرنہ بندے دی کوئی ٹوئی نہیں ہونی۔ تو جتھے بندے نے جرم جیسا جرم ہوئے نا، اگر اعلانیہ گناہ ہے تو اعلانیہ توبہ ہے، اگر پوشیدہ گناہ ہے تو پوشیدہ اپنے رب کو توبہ کر لو، اگر بندیاں دا معاملہ ہے تو بندیاں کو معافی مانگنا لازم ہے، وگرنہ اللہ بھی معاف نہیں کرتا۔ تہجد تے نفل پڑھ کے رب دی بارگاہ دے وچ 1000 مرتبہ بھی بندہ استغفار کرے تو معافی نہیں، جڑے بندیاں دے حقوق نے وہ بندیاں دے متعلق ہونے نے۔ میرے آقا کریم فرماندے نے بندہ پوری زندگی رب رب کرتا رہے، میرے آقا دی حدیث باب بخاری کے اندر سرکار دا فرمان ہے، فرمایا جس بندے دی وجہ تو پوری زندگی رب دی عبادت کرتا رہا لیکن فرمایا او دا ہمسایا اس بندے تو تنگ ہوئے، فرمایا او بندہ جتنا مرضی نیک تے صالح ہوئے جنت نہیں جا سکتا، جنت او تو ہی جاوے گا جدو او دا ہمسایا او دے تے معافی دے دے یا او دے تے او دی قطع کلامی نو معاف فرما دے، وگرنہ پوری زندگی رب رب کرتا رہے رب معافی نہیں دیندا۔ جیسی خطا ہوئے ویسی بندے کو معافی منگی جائے، اگر اللہ دا جرم کیتا ہے اللہ کو معافی، اگر بندیاں دے جرم کیتے ہیں بندیاں کو معافی مانگ، ادھر بندہ راضی ہو جاوے گا، ادھر آمینہ دے لال نے نکاح کرم فرما دیتی کہ اللہ دی رحمت تیرے وال متوجہ ہو جائے گی۔ ابو صالح دروازے تے کھلوتے ہیں، آقا سرکار جیڑی سزا میں نو دے وہ تاڑے سامنے میں حاضر ہاں۔ آپ نے فرمایا جیسے باغ دا پھل کھاتا ہی اس باغ دی نگہبانی کرنی پڑے گی، مالی بننا پڑے گا، وہ دی رکھوالی کرنی پڑے گی۔ آقا سرکار کنی کو مسافت کنی دیر خدمت کرنی پڑے گی، فرمایا اتنی دیر خدمت کر جتوں میرا دل چاہے گا میں تینوں معاف کر دے گا، اس تو بعد اگلی گل کریں گے۔ آقا حضور اس تو بعد کیڑی گل نے؟ فرمایا ایک گل نو پورا کر، اس تو بعد ایک اور گل نے تیرے نال بات جو کیتی جائے گی۔ حضرت جناب ابو صالح آپ دے کہن دے ہوتے اس باغ دی رکھوالی کر دے نے، ایک مہینہ گزر گیا، 2 مہینے گزر گئے، 1 سال گزر گیا، آقا سرکار معافی نہیں ہو سکتی، سرکار معافی نہیں ہو سکتی۔ آپ نے فرمایا کتنی دیر ہو گئی ہے؟ آقا 365 دن ہو گئے، 1 سال گزر گیا، سرکار معافی نہیں ہوئے گی؟ فرمایا لے نہیں معافی ہونی۔ 1 سال گزر گیا، 2جا سال آ گیا، 2جے سال کے دن بھی شروع ہو گئے۔ جناب ابو صالح اسے باغ دی رکھوالی کر دے لے، اس باغ دی نگہبانی کر دے لے۔ آپ دا کھانا جناب حضرت عبداللہ سومی دے گھروں آندا ہے، کھانا کھا لیں دے لے۔ جدوں 2 سال گزر گئے، 3 سال گزر گئے، تقریباً مختلف روایات نے اور معتبر روایت ہے 12 سال دا عرصہ گزر گیا۔ حضرت ابو صالح جڑے نے اسے باغ دی نگہبانی کر دے لے۔ ایک دن حضرت عبداللہ سومی ٹہل دیاں اپنے باغ دے وچ آئے، آکھیا ابو صالح جی حضور حاضر ہاں، فرمایا جا لے کے اس باغ دا پھل مینوں پیش کر، میں باغ دا پھل کھانا چاہنا وا۔ آپ نے باغ دا ایک جناب درخت دا پھل پیش کیتا، حضرت عبداللہ سومی نے وہ پھل جدوں کھادا تے انہوں زمین تے رکھ دیتا۔ آپ نے فرمایا ایک کسیلا ذائقہ ہے، دوجا توڑ کے لے کے آؤ، وہ لے کے آئے۔ آپ نے فرمایا اے پھکا وے،
ایک لے کے آئے فرمایا کھٹا وے یہ مختلف ذائقے لے کے آئے حضرت عبداللہ سامی کے اندر آکھیا ابو صالح پتر تینوں 12 سال ہو گئے انی دیر تک بندے نو ہر طرح خطے پھل دا تجربہ ہو جاندہ ہے بیٹا کی گل کوئی مٹھا پھل پیش کر عرض کی تھی سرکار اللہ دی عزت دی قسم ہے میں 12 سال نوکری ضرور کی تھی ہے لیکن 12 سالوں دے وچ اس باغ دا کبھی پھل میں استعمال نہیں کیتا آکھیا کیوں میں تے تینوں منع نہیں کیتا فرمایا تسا منع نہیں بھی کیتا میں اگلا ایک کھاتا وے حالے تک 12 سال خدمت کرتا رہا اگر کوئی اور استعمال کر لینا پتہ نہیں کتنے دیر ایتھے رہ جاندہ زندگی گزر جاندی فرمایا بیٹا انج جی گل نہیں تو استعمال کر سکتا سے تو تے ایدی کفالت بھی کر رہا سے عرض کیتی حضور تسا اجازت دیتی کوئی نہیں میں کسے درخت پھل کھاتا ہی کوئی نہیں جناب ابو صالح نے جدو خوبصورت جواب دیتا آپ اندر حضور معافی مل سکتی ہے جرم کی کتابے اور جناب گل کی ہوئی ہے صرف دریا بہندا ہویا شدید قسم دی بھوک دے اندر ایک سیب استعمال کیتا ہے 12 سال نگہبانی کردیاں گزر گئی کوئی مزدوری اجرت نہیں لئی جدو 12 سال دا عرصہ مکمل ہو گیا حضرت عبداللہ سامی کہندے لے ایک شرط پوری ہو گئی ہے ہن دوسری شرط پوری کر عرض کیتی حضور حکم ہوئے فرمایا ایک میری بیٹی ہے او دے نال تیرا نکاح کر دینا ہوئے عرض کیتی سرکار میں حاضر ہاں فرمایا لیکن ایک گل اے بھی سماعت کر او میری بیٹی اکھاں تو نبی نہیں ہے کلا تو او بولی ہے سندی نہیں انہوں جناب پیرا تو مفلوج حضرت ابو صالح نے ایک جناب عبداللہ سومی والے نکاح کی تھی دوجی نکاح اپنے مالک دے دربار وچ اپنے آپ نو پیش کر کے آکیے عرض کی تھی سونے ربا اگر انی دیر امتحان وچ رکھے آئی تے ہون پوری زندگی دے امتحان دی گل آندی پئی ہے میں کہ میں وقت گزاراں گا لیکن سیب دی معافی کران واسطے حضرت ابو صالح نے دوجی شرط بھی قبول کر لی حضرت عبداللہ سامی جدوں نکاح کروا دیتا اپنے گھر دے وچ کمرہ عروسی تیار کیتا جگہ دے دیتی فرمایا بیٹا تیرا کمرہ ہے اس دے اندر تیری بیوی موجود ہے حضرت جناب ابو صالح جدوں کمرہ عروسی کے اندر جاندے نے فوری طور تے باہر آ کے حضرت عبداللہ سامی دے کول آ کے اندر لجپالا ایک گل سمجھ نہیں آئی اوتھے تے خوبصورت نوجوان لڑکی بیٹھی ہے او پتہ نہیں کو مہمان ہوے گی میں باہر آ گیا حضرت عبداللہ سامی کہندے نے او تینوں مبارک ہوے اللہ نے تیری بیوی بنائی ہے دوست باپ والا بندہ بولے یار تینوں مبارک ہوئے اللہ نے تیری وہی بیوی بنائی ہے اگر سرکار انہوں نے آزاد سلامت لے او دے صحیح دے سالم لے میں پل سے وجہ تو واپس آ گیا آپ نے فرمایا میں آ گیا سی میری بیٹی دی قوت سماعت نہیں میری بیٹی دی بینائی نہیں میری بیٹی پاؤں تو مفلوج ہے او دی وجہ اے فرمایا میری بیٹی نے آج تک کسے غیر محرم دی آواز نہیں سنی فرمایا میری بیٹی بہری ہے فرمایا میری بیٹی نے آج تک انہاں اکھاں دے نال کسے بھی غیر محرم چاچے تائے دا کوئی بھی رشتہ دار جڑا غیر محرم ہے او تے ول نگاہ کر کے نہیں ویکھیا آج تک میری بیٹی نے اس گل دی دہلیز تو باہر قدم نہیں رکھیا فرمایا تا میں آکھیا میری بیٹی مفلوج ہے آکھیا انہیں قدم کرو باہر نہیں رکھیا انہیں کسے غیر محرم دی گل سنی بھی نہیں انہیں
کسے نو ویکھیا بھی نہیں، انہیں اکھاں نال یا رب دا قرآن ویکھیا یا محمد عربی دا فرمان ویکھیا ہے۔ اس میری بیٹی دا کردار اتنا اعلیٰ ہے، اے اللہ نے تیرے واسطے اے دعا کرتا رہا، یا اللہ میں کوئی ایسا پاکیزہ داماد عطا فرما۔ فرمایا اللہ نے میری دعا نو قبول کیتا اور تیری صورت اندر اللہ نے پاکیزہ داماد دیتا ہے۔ میں کہ جری ماں حضرت ام الخیر فاطمہ ایسی پاک کردار ہوئے اور آپ جڑا 12 سال دی وہ خدمت کر کے ایک سیب دی معافی کران والا ہوئے، اے جدو ایسے نجیب ترویر سجدان دی شادی ہوئے اللہ جڑا انہوں پتر عطا کر دائے، انہوں یاروی والا عبدالقادر جیلانی یاد دے۔ جڑا انہی شانہ والا والدین ہوئے نا انہوں نے اللہ جڑا پتر دیندہ وہ عبدالقادر جیلانی جیسا ہوتا ہے۔ اگر ماں کردار دی آلہ دی عرفہ ہوئے، ماں سیدہ کائنات جیسی ہوئے، بیٹا باپ جڑا ہوئے حیدر قرار جیسا ہوئے، اللہ انہوں نے حسن تے حسین دی صورت کے اندر شہزادے جنت عطا فرماتا ہے۔ اگر ماں جیڑی ہے اگر ام الخیر فاطمہ جیسی ہوئے، باپ ابو صالح موسیٰ چنگی دوست جیسا ہوئے، اللہ جڑا انہوں نے پتر عطا کرتا ہے او دا نا عبدالقادر جیلانی ہوندا ہوئے۔ اتنی کو ریاضت کیتی ہے، اتنی کو عبادت کیتی ہے۔ آپ نے پوچھا گیا حضور ایک دسو اللہ نے تعلق ولایت کدو عطا فرمائی، تعلق کدو پتہ چلے گا کہ میں رب دا ولی ہاں؟ آپ نے فرمایا بچپن دے اندر میری ماں ام الخیر فاطمہ نے مکتب چلے کے گئیاں اور جا کے میں نے داخل کروایا کہ میرے بیٹے نو اللہ دا قرآن پڑھایا جاوے۔ کی پڑھایا جاوے؟ قرآن پڑھایا جاوے۔ فرماتے ہیں جدوں میں مکتب چ گیا نا تو مسجد بچیاں دے نال بھری ہوئی ہے، مسجد وچ جگہ نہیں، کھچا کھچ مسجد بھری ہے، مسجد جگہ نہیں۔ غوث پاک فرماندے نے ایک دن میں انتظار کرتا رہا، فرمایا چچا بچہ ایک سبق سنا کے اس جگہ تو اٹھ کے گیا تو میں اس جگہ تے بیٹھ گیا۔ فرماتے ہیں اگلا دہاڑا ہویا نا پھر مسجد بھری ہوئی ہے، بچیاں دے نال مسجد قرآن پاک دی تعلیم واسطے بھری ہوئی ہے۔ فرمایا جگہ نہیں ہے گئی۔ غوث پاک فرماتے لے میں ایک سیر سے کھڑا ہو کے انتظار کرتا پیا کوئی طالب علم اٹھے میں اسی جگہ تے بیٹھ جاوا، نشست خالی ہوئے۔ فرمایا میں کی ویکھیا حاطف غیبی جو آواز آندی ہے افسحو لولی اللہ، اے لوگو اس اللہ دے ولی واسطے راہ خالی کر دو، جگہ چھڑ دیو۔ تانوں پتہ نہیں اللہ دا ولی مکتب کے تشریف لے کے آگے۔ فرمایا جدو یہ آواز سنی نا وہ تو میں پتا چلے رب نے میرے ولی بنایا ہے، رب نے میرے اپنا پیارا بنایا ہے، رب نے میرے اپنی جڑا ولایت تھی وہ تاجداری عطا فرمائی ہے۔ آپ فرماندے نے وقت گزرتا گیا، غوث پاک اپنی ماں دے کول آگے آکے ماں جی اجازت ہوئے تے میں اللہ دے نبی دا دین پڑھن واسطے جیلان تو بغداد نہ چلا جاواں۔ ماں نے آکے بیٹا بڑھاپے دا سہارا ہے، بیٹا تو چلا جائے گا واپس کدوں آئے گا؟ آکے ماں جی جدو دین واسطے وقف کر دیئے نا پھر پترہ نو واپس نہیں بلائی دا، پھر جدو رب نو منظور ہویا ملاقات ہو جائے گی، نہ منظور ہویا تو قیامت دا دن اللہ نے ایسے واسطے رکھیا ہے۔ سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ماں دی اجازت نال آپ جناب بغداد شریف دا سفر کر کے آپ بغداد شریف واسے چلے گئے۔ ماں نے جاندیا نصیحت فرمائی، آکھا بیٹا کچھ بھی ہو جائے کبھی اپنی زبان تے جھوٹ نہ بولی، آج ضرورت ہے سرکار غوث پاک دیا کرامتاں سناؤن دی ضرورت نہیں، آج تعلیمات غوث اعظم تو اپناؤن دی ضرورت ہے۔ آج امت جڑی ہے غوث پاک دی تعلیمات تو نواقب ہے۔ آپ دی ماں نے ایک نصیحت کی
فرمائی ہے بیٹا جدوں بھی تیرے تے مشکل گھڑی آ جائے تیری جان جاندی ہے چلی جائے لیکن تیری زبان تے جھوٹ نہ آوے اگر تیری زبان تے جھوٹ آیا تیری ماں ناراض ہو جائے گی ماں نے جاندیا ہویا 40 دینار آپ نو جڑا وے ایک گدڑی دے اندر سلائی کر کے آپ دے جناب کرتے دے اندر سلائی کر کے آکھیا بیٹا اے تیرا زادے راوے جتھے ضرورت پوے اے مال خرچ کر لے ہوئی ماں دی اجازت لے کے سرکار غوث پاک بغداد شریف دی طرف جا رہے ہیں اس قافلے دے نال نے قافلے نو ڈاکو پہ گئے 60 ڈاکو نے ملا علی قاری لکھدے نے 60 ڈاکو قافلے نو 4 چفیرے گھیر لیا اور قافلے تے حملہ کر کے انہاں دا مال لٹن لگ پے جدوں مال لٹ لیا ایک ڈاکواں دے وچوں حضور غوث پاک دے کول بھی آ گیا آ کے کہندا وے او بچیا تیرے کول بھی کچھ ہے وے آپ نے فرمایا میرے کول 40 دینار نے انہیں آکے 40 دینار سنیا تے چلا گیا بچہ مذاق کرتا کھولے گا پھر دوجا ڈاکو آیا آکے آندا وے او بچہ تیرے کول بھی کچھ ہے وے فرمایا 40 دینار نے جدوں ڈاکواں دے اندر ایک گل چلدی چلدی ڈاکواں دے سردار کول پہنچی انہیں آکھیا اس بچے نو بلا کے لے کے آؤ حضور غوث پاک آپ دے کول چلے گئے او ڈاکواں دا سردار پوچھدا وے کہندا بچہ تیرے کول بھی کچھ ہے وے فرمایا میرے کول 40 دینار نے انہیں آکھیا بچہ نظر تے نہیں آندے آکھیا میری ماں نے اے میرے کلتے دے اندر سلائی کر کے دیتے ہو میری ماں نے سلائی کر کے دیتے ہیں اپنی قمیض اتاری اوپریاں دے شہنشاہ دے جس میں مقدسہ تو جدو قمیض اتاری میرا ایمان تے عقیدہ کہندا ہے او جدو سرکار غوث پاک دے اس مقدس جسم دی نورانیت ڈاکواں ول پئی ہے اللہ نے انہاں دی تقدیراں بدل دتی آپ نے جدو کرتا اتار کے ماں دے ہتھاں دے نال لگے ہوئے ٹانکے اپنے ہتھاں دے نال او کھیڑن دے لے او ٹانکے توڑن دے لے ادھر ٹانکے ٹوٹن دے لے ادھر ڈاکواں دے سردار دے اکھاں چ آنسو آ رہے نے میں کیا ادھر غوث پاک اپنے کرتے دیاں او گرا توڑ رہے نے ادھر اللہ او دے پردے اکھاں تو دور کری جا رہے جدو دینار سامنے آئے ڈاکو نے ہتھاں وچ پھڑ کے گنے تے پوری تعداد آندا وے بیٹا اگر تو چاہندا تے تیرے پیسے بچ بھی جانے سن آکھیا بچ تے ضرور جاندے لیکن جدو تیرا ساتھی میرے کول پوچھن واسطے آندے سن میں جھوٹ نہیں سی بول سکدا آکھیا بیٹا چھوٹا جا بچہ جھوٹ کیوں نہیں بولے دا آکھیا میری ماں سید زادی ہے اسا سید گرانے نال تعلق ہے میری ماں نے ایک نصیحت کی تھی ہے بیٹا جان چلی جاوے پرواہ نہیں کرنی تیری زبان تے جھوٹ نہیں ہونا چاہیے میں اپنی ماں نال وفا پیا کرنا او جدوں ڈاکو نے سنیا انہیں آکھیا تیری ماں دی تینوں نصیحت ہوے تے تو اپنی ماں نال بے وفائی نہیں کردا اساں کنے زمانے تو اللہ نال بے وفائی پہ کر لیا اللہ دی نافرمانی کرنے پئے اے بچہ ساڈی اگر توبہ قبول ہو جائے حضور غوث پاک بچپن دی عمر اپنا ہاتھ بلند کر کے فرمایا ہتھاں دے وچ ہاتھ دے کے اللہ نو گواہ بنا اللہ دی بارگاہ وچ معافی مانگ میں تیرا ضامن اللہ تیرے گناہ معاف فرما دے گا او ڈاکواں دے سردار نے جدوں توبہ کیتی سارا قافلہ لٹن والے ڈاکو کہندے نے اگر چورا گری وچ تو ساڈا سردار سے اج جڑا وے اس توبہ دے وچ بھی ساڈی سرداری تینوں مبارک ہوے اساں سارے توبہ کرنے او سارے اے ہوئی کہندے کھول گے سرکار
से आज़म नज़र करम खुदा आला सरकार से आज़म नज़र करम खुदा आला मेरा खालिका सबर दो मैं फकीर हूँ तुम्हारा। हर बंदा शायर बन के आके जो अली को मेरी भर दो वरना कहेगी दुनिया क्या कि शाह जिला का मंगता फिरता हमारा मारा सरकार से आज़म नज़र करम खुदा राम मेरा खालिका सबर दो मैं फकीर हूँ तुम्हारा। आपो ने अल्लाह के वली ने 40 साल ईशा के वजू के नाल फजर की नमाज पढ़ी। 40 साल ईशा का वजू ਉਹਦੇ ਨਾਲ फजर की नमाज पढ़ी। आप फरमाते हैं 15 साल कोई रात ऐसी नहीं ईशा की नमाज पढ़ के फजर तक मैं अल्लाह का कुरान ना खत्म किया हो। एवं कौन से आदम बन जाते जिन्होंने नमाज भी सीधी नहीं आती वह भी आंदा यार भी आना कौन है। मैं क्या तेरी तरबियत असर है तेनों नहीं किसी दसिया यार भी आना है कौन है। मैं क्या जिदी हर हर अदा सुन्नत मुस्तफा ऐसे पीरे तरीकत में लाखों सलाम है। तेनों की पता होवे अब्दुल कादिर जिलानी कौन है और जिदे एक इशारे दे उत्ते मुस्तफा करीम दी उम्मत है अल्लाह लखां नु जन्नत अता फरमा देगा और जिदी जनाब मजलिस च बैठ वाला कभी भी महरूम ते खाली नहीं जाता। आप जो पहली दफा मिंबरे रसूल ते तशरीफ फरमा होने लगे ना मिंबरे रसूल तो वड्डा कोई मनसब नहीं अगर समझा जावे तो इदी तौहीन तो वड्डी कायनात की तौहीन कोई नहीं। मुसल्ला रिसालत ते मिंबरे रसूल एक कायनात के इज्जत वाले और मनसब ने जिहड़े मुस्तफा करीम ने अपनी सारी जिंदगी के अंदर खुद मुसल्ले ते भी बहंदे रहे मिंबर ते भी जलवा अफरोज होए। सदीक अकबर मुसल्ले ते भी बहंदे रहे मिंबर रसूल ते भी बैठे। उमर फारूक मुसल्ले ते भी बहंदे रहे और मिंबर रसूल ते भी बैठे। उस्माने गनी मिंबर ते भी बहंदे रहे मुसल्ला रसूल ते भी बहंदे रहे। हजरत मौला कायनात मुसल्ला रसूल ते खुद मुसल्ला इमामत ते नमाज भी पढ़ाते रहे मिंबर रसूल ते भी हैदर करार बहंदे रहे। दुनिया नूं दसिया ये कोई आम मनसब नहीं ये ओ मनसब है जिहदे बारे इब्राहीम नो अल्लाह फरमाया इब्राहीम इन्नी जाइलुका लिन्नास इमामा असी तानू कायनात दी इमामत अता फरमा दी है। और इस मनसब की इज्जत करने वाला कभी महरूम नहीं होता और इदी तौहीन करने वाला कभी बदबख्ती तो बच नहीं सकता। सरकार गौसे पाक मिंबर से बैठे आख्या खुतबा दे रहे लोग आंदे ने अपने इल्म तो सानू मुस्तफीज फरमाओ मिंबर से बैठने वास्ते तैयारी कर ली ऐलानात हो गए। ऐलान किया जाता है बगदाद की मस्जिद विच सारे लोग जमा हो जाओ अल्लाह दा वली तुहाडे नाल खिताब फरमाउण लगा। सरकार गौसे पाक मिंबर ते आउण लगे ने ते दिल च परेशानी हो गई। ये अरब के लोग ने बड़े बड़े फसीह बलीग ने बगदाद विच अरबी दान ने ते मैं एक अजम का रहने वाला वा इन्हों कैमें इन्हों की जबान च खिताब करांगा। ऐसे गल दे विच सरकार गौसे आजम परेशान होए ने अखां बंद कीतियां ने मदीने वाला खुद तशरीफ लैके आ गया। 11वीं वाले का नौकर बोले सुभान अल्लाह जरा मदीने वाला तशरीफ लेके आ गया। मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया या बुनैया लिमा तकल्लम और मेरे पुत्र कलाम क्यों नहीं करता खिताब क्यों नहीं करता। अर्ज की नाना जान खिताब करना चाहता हूँ लेकिन ये लोग अरबी दान है फसीह बलीग है इनसे कैसे खिताब करो। मेरे आका कहते हैं जरा अपना मुंह तो खोलो। हजूर गौसे पाक फरमाते हैं मैंने अपने मुंह को खोला मेरे मुस्तफा करीम ने
अपना लुआबे दहन मेरे मुंह में डाला। एक दफा नहीं, दो दफा नहीं, 7 दफा मुस्तफा करीम ने अपना लुआबे दहन मुझे अता फरमाया। हजूर फरमाते हैं जाओ जाके लोगों से खिताब करो। अब खिताब जाने मोहम्मद जाने या मोहम्मद का खुदा जाने। मौला कायनात इधर से हजूर का फैज़ मिला, नबूवत का फैज़ मिला, अब विलायत का फैज़ देने के लिए अली तशरीफ लेके आ गए। अली कहते हैं ऐ मेरे शहजादे कलाम क्यों नहीं करता? अब क्या हुजूर कलाम करना चाहता हूँ लेकिन मेरी ज़बान साथ नहीं देती। कहा अपना मुंह खोलो। 6 मरतबा हैदरे करार ने अपना लुआबे दहन शरीफ हजूर अब्दुल कादिर जिलानी को अता फरमाया। फरमाया बेटा कलाम कर। अर्ज करते हुजूर आपने 6 मरतबा अपना लुआबे दहन मुझे अता किया है, 7 मरतबा दे देते। मुस्तफा करीम ने भी 7 मरतबा मुझे नवाजा है। हैदरे करार बोल के कहते हैं मैं कोई मुस्तफा जैसा तो नहीं हूँ, हुजूर की मिसल से नहीं हूँ, वो आका है, वो हमारे आका है, मैं उनका गुलाम हूँ, उनसे बराबरी नहीं कर सकता। अब्दुल कादिर जिलानी लोगों को वाज कर खुदा की इज्जत की कसम है गौसे आजम जब वाज किया करते थे कोई मजलिस ऐसी नहीं हुआ करती थी कि लोग खौफे खुदा की वजह से जनाजे उठा करते थे। और दुनिया को बताया जाता था कि चाहे तो इशारों से काया ही पलट दे। दुनिया की ये शान है खिदमतगारों की, सरदार का आलम क्या होगा, हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा। ये मेरे आका की अता है, इसलिए आपकी 11वीं मनाई जा रही है। और हर महीने हजूर का मिलाद सजाते थे, हर महीने हजूर का मिलाद सजाया करते थे। 12 चांद की तारीख को हजूर का जिक्र किया करते थे। लोग आते आपके पास बैठ जाते, आप उनको नबी नबी सुनाया करते थे। मेरे आका की अता से फरमाया अब्दुल कादिर हम तुझे भी कुछ देना चाहते हैं। हजूर क्या अता करेंगे? फरमाया जैसे तू हमारे जिक्र से मोहब्बत करता है, हमारे जिक्र से तू प्यार करता है, हर महीने हमारे जिक्र को सजा के लोगों को खाना खिलाता है, हम ऐसी तुझे चीज अता करेंगे अब तेरा नाम भी नहीं मिटेगा। मेरे मुस्तफा करीम ने फरमाया आज के बाद मैं तुम्हें अता करता हूँ। चांद की 11 तारीख होगी, लोग तुझे भी याद करेंगे, अल्लाह का जिक्र भी करेंगे और मुस्तफा पे दरूद पढ़ेंगे। यही 11वीं है और यही नियाज है, यही साले सवाब है। अल्लाह का कुरान पढ़ा जाता है, मोहम्मद अरबी का फरमान पढ़ा जाता है और बाद में जो माहज़र नियाज होती है अल्लाह के बंदों को वो खिलाकर दुआ की जाती है। या अल्लाह इसका सवाब इमामुल अंबिया से लेकर हजूर गौसे आजम को साले सवाब करते हैं। हुजूर की इस अता के वजह से आज भी जो सरकार की ये नियाज चलाता है उसके घर के अंदर फाका नहीं आता, क्योंकि माल भी खर्च होता है और जबान से जिक्रुल्लाह, जिक्र मुस्तफा और अल्लाह के वलियों के शहंशाह अब्दुल कादिर जिलानी का नाम ज़बान पे आ जाता है। इसलिए आज वक़्त है, मैं तो चाहता हूँ कि हर महीने सरकार को उसे आदम दी 11वीं हो। बड़ी बात हो सकती है, दलाइल हो सकते हैं। आज हम थोड़े सा अपने अकायद से पीछे हट गए, हमारी तरबियत नहीं हो रही। तरबियत करने की कोशिश करेंगे हम। सरकार गौसे आजम कोई आम हस्ती नहीं है, गौसे आजम दरमियान औलिया चू मुहम्मद दरमियान अंबिया। जब नबियां दे विच नबी पाक दा कोई मिसल नहीं ना हैगा, वलियां दे विच गौसे आजम दी मिसल कायनात विच कोई नहीं है। अल्लाह ताला सरकार गौसे आजम का फैज़ हम सब के लिए जारी सारी फरमाए। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल